عن ابي حازم رضي الله عنه عن سهل بن سعد قال جاءت امرأة ببردة قال سهل هل تدري ما البردة قال سهل هل تدري ما البردة قال نعم هي شملة منسوج في حاشيته قالت يا رسول الله صلى الله عليه وآله وسلم إني نسجت هذه بيدي أكسوكها فأخذها رسول الله صلى الله عليه وآله وسلم محتاجا إليها فخرج إلينا وإنها لإزاره فجسها رجل من القوم يا رسول الله اکسنیہا حدیث پاک میں جو مکمل تلاوت نہیں کی تھی ادھا ٹائم تھوڑا ہے اس واسطے میں نال ترجمہ کروں عزیزان گرامی حضرت جناب سہل بن سعد رضی اللہ عنہ بیان فرما دینے ایک صحابیاں نے اپنے ہتھان چادر بنائیے خود سجائیے انی نسجت هذه صحابیاں میرے آقا دی بارگاہ اندر چادر خود بنا کے اپنے ہتھان خود سجا کے آقا دی بارگاہ چلائیے خود حاشیہ لگا کے خود پیاری بنا کے سونے دی بارگاہ چلے کے آئی ہے تے بول کے آندی ہے سونا چادر میں اپنے ہتھان بنائی ہے میں منت منی سی کہ اپنے ہتھان چادر بنا کے آقا کریم نو میں تحفہ دیواں گی سونا قبول فرما لو اکسو کہا فأخذها رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس میرے آقا نو چادر دی ضرورت بھی اس ویلے ہے سی جرا میرے آقا دی پہلا چادر وہ پرانا ہو گیا سی میرے نبی پاک نو چادر دی ضرورت بھی سارے آنکھوں اینے ٹھنڈے دے تسی آئے نہیں جننے ہو گئے راج کے آنکھوں میرے آقا نو چادر دی ضرورت ہے سی میرے آقا نے چادر لئی تر پتہ کی کیتا ہے کمرے میں چلے گئے فخرج إلينا وإنها لإزارها میرے آقا جدو باہر آئے نے نبی پاک نے اس چادر دا تیبد بنیا ہویا ہے تیبد او نوی چادر دا میرے آقا بن کے صحابہ میں چاہ گئے نے فجسہا رجل من القوم وقال یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اقصونہا بول کے پتہ کی صحابی میرے آقا جو صحابہ دے وچ آئے نا تے صحابہ دے وچ ایک صحابی بولے بول کے آنے سونے لاجپال تے کریم آقا
اے چادر مینوں دے دیو، اے چادر مینوں دے دیو۔ سارے صحابہ حیران کہ نبی پاک نو چادر دی ضرورت بھی سی، صحابیاں نے چادر تحفہ دتی حضور نو، تے تحفہ تے کسے کول نہیں نہ منگی دا۔ میرے آقا فرمانے قال نام، میں جی ہاں اے چادر میں تینوں دے دینا وا۔ میرے آقا کریم علیہ السلام نے فجلس ما شاء اللہ فی المجلس ثم رجع فتواہا۔ میرے آقا کریم صحابہ دی مجلس بیٹھے نے، جنی دیر رب نے چاہیا ہے، جنی دیر رب نے چاہیا ہے، انی دیر میرے نبی کریم صحابہ وچ بیٹھے نے۔ ثم رجع، میرے آقا کمرے وچ گئے، فتواہا، میرے آقا کمرے وچ جا کے اپنا نواں تہبند اتارے آئے، پرانا تہبند پہنے آئے، نواں تہبند طے کر کے ثم ارسل بها الیہ، پرانا تہبند خود بنے آوے، نواں تہبند میرے آقا نے اس صحابی ول بھیج دیتا ہے۔ ہن سنیا جی، صحابہ نے جڑے صحابہ دے وچ صحابی بیٹھا ہے، نبی پاک جدوں گئے نا کمرے وچ تہبند تبدیل کرن واسطے، پھر صحابہ پتہ کی آکھیا؟ فقال له القوم، صحابہ دی قوم بولی ما احسنت سألتها، ہے پیر بایا نوی چادر نبی پاک کل منگ کے تو چنگا نہیں کیتا۔ نبی پاک نو صحابیہ نے اپنے ہتھاں نال بنا کے تحفہ دتا سی، تو چنگا نہیں کیتا حضور کول منگ کے۔ وَإِيَّاهُ، فرماندے نے قد عرفت انہ لا يرد السائل، او صحابی تو تے جاننا ہے کہ آقا کریم دی بارگاہ اندر جننے بھی جیڑا بھی سوال کیتا ہے، نبی پاک نے کدی خالی مورے کوئی نہیں، اور تو نبی پاک نے کولوں چادر منگ کے اچھا نہیں کیتا۔ صحابی پتہ کی بول کے آنے، بول کے آنے واللہ ما سألتها إلا لتكون کفنی۔ صحابی بول کے آنے میرے پیر بھائیوں ناراض نہ ہو، اللہ دی قسم ہے میں نبی کریم کو چادر منگنی نہیں سی، منگی میں تا منگی ہے کہ جدو میرا مثال ہوئے انتقال ہوئے، اے چادر جری میرے نبی کریم دے جس میں اقدس نل مس ہو گئی ہے، اس چادر دا میں نو کفن مل جاوے۔ اللہ کیا منگنی نہیں سی، منگی کیوں ہے کہ اس چادر دا میں نو کفن مل جائے۔ حضرت سال فرماندے نے کہ اس سے چادر چو صحابی نو کفن دتا گیا جدوں انہاں دا وصال ہویا۔ اے میرے مصطفیٰ دی شان ہے، اے میرے مصطفیٰ دی پہچان ہے۔ میرے آقا دا میلاد میں پچھلے جمعے کچھ عرض کیتا سی، اس تو اگے تھوڑا جا میں عرض کر کے اجازت چاہواں گا، کیونکہ جمعے دا ٹائم مختصر ہوندا ہے، نماز تے خطبہ علامہ صاحب دین گے، کیونکہ انشاءاللہ ابو تانوں جمعہ پڑھان کرن گے۔ عزیزان گرامی، آؤ میرے مصطفیٰ دا میلاد سنن والے ہو، میرے آقا دی شان کی ہے
جدو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام اپنی امی دے بطن پاک چین رب نے فرمایا جبریل حکم رب جلیل مولا کی حکم ہے فرمایا جبریل تین چنڈے لے چنڈیاں نہیں چنڈے لے ایک نہیں دو نہیں تین لے فرمایا جبریل پر امام زرقانی نو جی پہلی حدیث پیش کیتی ہے امام بخاری نے بخاری وچ لکھی ہے انہیں جرا میلاد پڑھن لگا اصل زرقانی میرے کول موجود ہے زرقانی وچ لکھیا ہوا ہے میرے آقا فرماندے نے رب نے فرمایا جبریل علما بالمشرقی وعلما بالمغربی وعلما على ظاہر الکعبہ فرمایا جبریل تین چندے لے لے ایک مشرق چلا دے ایک مغرب چلا دے تیسرا چنڈا کعبے دی چھت دلا دے فرمایا دوسری روایت ایک روایت تنجے دوسری روایت جڑی نواب صدیق حسن بھوپالوی دی کتاب وچ موجود ہے رب نے فرمایا جبریل تین چنڈے لے لے ایک چنڈا بیت اللہ تلا دے دوجا چنڈا مسجد اقصی دی چھت دلا دے تیسرا چنڈا نبی دی امی دے گھر دے چھت دلا دے نبی پاک دی والدہ فرماندیاں نے سرگی ویل آئے آئے میں تے تو پنجاب دے رہنا لیا انہوں اپنی زبان بیان کرنے نور پیر دا ویلا آیا ہے نبی دا ملاد پڑھ رہے آواں نبی پاک دا ملاد پڑھ رہے آواں اس نبی دی شان پڑھ رہے آواں جرا نبی آیا وے عالمہ دی پہچان بنی ہے جرا نبی آیا وے حافظہ نو شان ملی ہے جرا نبی آیا ہے امتیاں نو شانہ ملیان ہے اس نبی دا میں ملاد پیش پیا کرنا حضور دی امی فرماندیاں نے سرگی ویل آئے میرے دروازے تے دستک ہوئی ہے ایک روایت تے 3 عورتاں ایک روایت تے 4 عورتاں میرے گھر وچ آئیاں نے ام ایمن نے جلدی نال جا کے دروازہ کھولے عورتاں میرے کمرے وچ آ گئیاں نے عورتاں دے قد تے مناف دی بیٹیاں دی طرح لمبے لمبے لباس نوری ہے گفتار نوری ہے میں پہچانے آنے ایک اگے ودی تے بول کے آنی آمینہ اے پیالہ پی لے اے پیالہ شربت دا پانی دا شربت ہے آمینہ اے پیالہ پی لے حضور دی والدہ فرماندیاں نے میں پیالہ پکڑیا مگر پیالہ پیتا نہیں میں پیالہ پیتا نہیں پکڑ لے آوے جد میں پیالہ پکڑیا تے میں پوچھیا بیبیوں نی تسی کون ہو میری گلی دیاں نہیں لگ دیاں میرے محلے دیاں نہیں لگ دیاں بیبیوں تسی کون ہو ایک بول کے آندیا میرا گھبرانا آمینہ جرونا میرا نام بائے آمینہ میرا نام بائے پیالہ پانی دا پی لو حضور دی والدہ فرمانیاں نے تو جی بولی تے بول کے آندی آمینہ میرا نام آسیہ ہے تیجی بولی تے بول کے آندی آمینہ میرا نام مریم ہے میں عیسیٰ نبی دی ماں حضرت آمینہ فرماندیاں نے میں پوچھا بیبیو ایس ویلے کدھر آیا وہ اے نور پیر دا ویلا ہے
اے سرگی ویل اتنی جلدی صبح صبح کیوں آ گئی ہو تے بول کے آدھی نے آمنہ نالے تینوں مبارک دے رہا نالے تیرے لال دیا دائیاں بڑھنائیاں حضور دی والدہ فرماندیاں نے بیلا گزردا گیا مینوں کوئی درد نہیں کوئی تکلیف نہیں خرج منی نور آداء لها منہ قصور الشام حضور دی والدہ فرماندیاں نے میرے وچوں ایک نور نکلیا ہے ایک نور میرے بچوں نکلیا ہے اس نور دی روشنی نل میں شام دے محلات ویکھ لے ہن وہی سنن والی گل ہے مکے دا ایک محلے دے اندر گلی دے اندر ایک گھر دے اندر ایک کونے دے اندر کمرہ جس کمرے دے وچ میرے نبی پاک دی پیدائش ہوئی ہے تے حضور دی والدہ فرماندی ہے اللہ اکبر نبی پاک دی والدہ فرماندیاں نے جدوں میرا لال پیدا ہویا ہے میں کیویں نہیں اپنے پتر دے نور دی روشنی نل میں اپنے کول واکھاں تے میں مجرم پر مشکات اندر حدیث پاک موجود ہے ایشیت علمات اندر بھی حدیث پاک موجود ہے ملا علی قاری نے حدیث پاک میں مرقات وچ بھی لکھیا ہے اے حدیث پاک میرات المناجی وچ بھی موجود ہے جڑی پیش کر رہا ہاں نبی دی والدہ فرماندیاں نے آدا الہا منہ قصور الشام میں سونے دے نور دی روشنی نل شام دے محلات ویکھ لینے مکے دی ایک محلے دی گلی دے وچ گھر دے کمرے وچ بیٹھے ہیں تے نبی دی امی اتنی دور محل نبی دے نور نال ویکھ سکدی ہے جو نبی آپ ویکھے تے کنی دور ویندا ہے آمین بجاہ نبی الامین صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی والدہ فرماندیاں نے جدوں میرا لال پیدا ہویا وے سرما لگا ہویا وے سرما لگا ہویا وے ختنا کیتا ہویا وے اے لال جدوں پیدا ہویا وے حضرت عبدالمطلب گھر وچ موجود کوئی نہیں جناب عبدالمطلب بیت اللہ دا طواف کرنا واسطے گئے ہوئے نے بیت اللہ دا طواف پہ کر دینے کعبہ جھکیا ہے راج کیا کھونا کعبہ کعبہ جھکیا ہے جھکیا ہے جب طواف کرنے والے لوگ نے وہ ڈر گئے نے کدھر کعبہ ڈگنا پہ کدھر ڈگنا پہ آواز ہوندی ہے ڈرونا ڈرونا میں کعبہ جدھر جھکنا پہ آواں اوتھے کعبے دا بھی کعبہ آ گیا اوے ڈرونا میں کعبہ ہن کعبے دا بھی کعبہ آ گیا ہے حضرت عبدالمطلب نو خبر پہنچی حضور رب نے بیٹا تھوڑے بیٹے نو بیٹا دیتا ہے رب نے پوتا دیتا ہے عبدالمطلب جلدی نال گھر آ گئے نے جدو گھر آئے نے رستے وچ پہنچے نے چار چفیریوں حضرت عبدالمطلب نو مبارکاں پیاں ملدیاں نے جناب مبارک ہوئے رب نے پوتا دیتا ہے حضرت عبدالمطلب گھر گئے نے جلدی نہ جا کے فرماندے نے آمینہ جی بابا
ابو جی کی حکم ہے فرمایا آمینہ بیٹی میرا سونا کتے آمینہ بیٹی میرا چن کتے وے پتر دنیا تے کوئی نہیں پتر دنیا تے کوئی نہیں پر رب نے پوترا ایسا دیتا ہے جدے صدقے رب نے ماواں نو لال دیتے حضور او کمل تجا شہزادہ پوترا کمل چ لپیٹے ہے ادھر رب نے کی فرمایا رب نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا جا دادے دے ویکھن تو پہلے پہلے دادے دے ویکھن تو پہلے پہلے سونے نو لے جا اینو مشرق و مغرب دکھا دے فسمعت مناديا ينادي طوفوا بها محمد في مشارق الأرض ومغاربها وادخلوها البحار ليعرفه باسمه وناته وصورته في جميع الأرض وعارضه على كل روحاني من الجن والإنس والملائكة والطيور والوحوش وآتوه خلق آدم ومعرفة شيث وشجاعة نوح وخلة إبراهيم ولسان إسماعيل ورداء إسحاق وفصاحة صالح وحكمة لوط وبشرى يعقوب وشدة موسى وصبر أيوب وطاعة يونس وجهاد يوشع وصوت داود وحب دانيال وإسمة عيسى وإسمة يحيى ووقار إلياس وزهد عيسى فرما جبریل سونے نو دادے دے ویکھن تو پہلے پہلے لے جا انہاں نو مشرق بھی دکھا دے انہاں نو مغرب بھی دکھا دے انہاں نو شمال بھی دکھا دے انہاں نو جنوب بھی دکھا دے انہاں نو سمندر بھی دکھا دے انہاں نو پہاڑ بھی دکھا دے انہاں نو درخت بھی دکھا دے انہاں نو ویرانے بھی دکھا دے اے دنیا نو دکھا دے دنیا انہاں دیا ناتا پرے دیا تعریفاں کرے اے سونا دنیا تے رب دا حبیب بن کے آ گیا اے سونا دنیا تے رب دا حبیب بن کے آ گیا پھر فرمایا جبریل اس نبی نو آدم نبی دا خلق دے دے سونا ربا ٹھیک ہے فرمایا معرفت شیس دی معرفت دے دے وشجاعت نوح دی شجاعت دے دے اس نبی نو ابراہیم دی خلت دے دے اسماعیل دی زبان دے دے اسحاق دی رضا دے دے فرمایا انو صالح دی فصاحت دے دو حکمت لوط دے دو لوط علیہ السلام دی حکمت دے دو اور یعقوب نبی دی بشارت دے دو موسیٰ نبی دی شدت دے دو اور ایوب نبی دا صبر دے دو یونس نبی دی طاعت دے دو اور یوشع دا جہاد دے دو اور حضرت داؤد نبی دی آواز دے دو اس نبی نو عیسیٰ نبی دا زہد دے دیو اور دانیال نبی دی محبت دے دیو اس نبی نو وقار الیاس نبی دا وقار دے دیو اس نبی نو یحییٰ نبی دی پاک دامنی عصمت دے دیو رب نے فرمایا جبریل دادے دے ویکھن تو پہلے پہلے سونے نو پھر بستر سے بھی پوچھا آمین بجاہ نبی الامین